نازل ہویا تے کوثر نال، پیغمبر دا علم بڑھیا تے کوثر نال، پیغمبر نے عدل تے اصل کیتا تے کوثر نال، پیغمبر دی نظر تے بصر تے فکر تے فقر بھی کوثر نال، پیغمبر دا بیان و اعلان و عنوان و اتقان بھی کوثر نال، پیغمبر دا بر تے بار تے بطن تے ظاہر تے زور تے اثر بھی کوثر دے نال، پیغمبر دا معراج معیار مکیال منوال بھی کوثر نال، پیغمبر دا تقوی تے فتوی تے دعوی تے خطبہ تے عروہ تے اسوہ بھی کوثر نال، پیغمبر دا میاں انس بھی کوثر نال، پیغمبر دا انس بھی کوثر نال، پیغمبر دا لطف بھی کوثر نال، پیغمبر دا عطف تے قطف تے لطف تے لفظ تے شرف بھی کوثر نال، پیغمبر دا عین دا طرف بھی کوثر نال، پیغمبر دے لفظ دا حرف بھی کوثر نال، پیغمبر دا طول تے عرض امت دا بھی کوثر نال، امت بھی کوثر نال، علم بھی کوثر نال، حلم بھی کوثر نال، جمال و کمال و خیال بھی کوثر نال، معال منال ماضی تے حال بھی کوثر نال، پیغمبر دی گفتار و رفتار و کردار بھی کوثر نال، پیغمبر دا لیل و نہار بھی کوثر نال، پیغمبر دا اقبال و ادبار بھی کوثر نال، پیغمبر دا اقرار و انکار بھی کوثر دے مقام نال، پیغمبر دے دور و ادوار بھی کوثر نال، پیغمبر دے طور و اطوار بھی کوثر نال، پیغمبر دے سر و اسرار بھی کوثر نال، پیغمبر دا پیار بھی کوثر نال، پیغمبر دی تقرار تے تقرر بھی کوثر نال، پیغمبر دی محبت مودت بھی کوثر نال، پیغمبر دی تبلیغ و تقریر و تنویر و تنبیہ بھی کوثر نال، پیغمبر دی تفسیر و تشریح و توضیح و تلویح بھی کوثر نال، پیغمبر دی ترقی تسلی تجلی تجلی تجزی بھی کوثر نال، پیغمبر دا فکر تے حرد تے ورد بھی کوثر نال، پیغمبر دی سوچ تے موج تے فوج تے آج بھی کوثر نال، پیغمبر دے رفیق و حبیب و صدیق بھی کوثر نال، پیغمبر دا حنین تے بدر تے عمر بھی کوثر نال، پیغمبر دا اعلان و عنوان و عثمان بھی کوثر نال، پیغمبر دا ہدی و تکی و ولی و علی بھی کوثر نال، پیغمبر دی ناظمہ تے فاطمہ تے عائشہ بھی کوثر نال، پیغمبر دی حبیبہ خدیجہ بھی کوثر نال، پیغمبر دے اصحاب و احباب و اولاد بھی کوثر نال، پیغمبر دا حیات و ممات بھی کوثر نال، پیغمبر دی اولاد و بنات بھی کوثر نال، پیغمبر دی صدارت بھی کوثر نال، پیغمبر دا قلب حلب جلب صلب بھی کوثر نال، پیغمبر دا عین تے بین تے زین بھی کوثر نال، پیغمبر دا اذن تے اذن اذان بھی کوثر نال، پیغمبر دا بیان اعلان بھی کوثر نال، پیغمبر دا اکرام و ابلاغ بھی کوثر نال، پیغمبر دا تصور تخیل تعبد تجود تفرد توحد بھی کوثر نال، پیغمبر دی تشریف بھی کوثر نال، پیغمبر دا عزم بزم جزم نظم رزم لحم بھی کوثر نال، پیغمبر دا راس آس پاس بھی کوثر نال، اللہ فرماندا کئی ایک شے ہویا تا میں نہ لواں، پیغمبر دے سارے انعام بھی کوثر نال۔